جان اے میرے پیارے ابو جی اینا دی کیوں عبادت کر دے ہو نہ سن دے نے تے نہ ویکھ دے نے تے نہ نفع دین دے نے یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتی کا تابعنی اہدی کا صراطا سویا اے میرے ابو جی میرے کو اللہ دی طرفوں علم آ چکیا ہے اے میرے پیارے باپ جی میرے آنکھیں لگ جاؤ میرا کہنا من جاؤ میں تو انو سیدھا رستہ دکھاواں گا یا آباتی لا تعبد الشیطان یا آباتی لا تعبد الشیطان اے میرے ابو جی شیطان دی آنکھیں نہ لگیا جے اے ابو جی شیطان جیڑا کانا للرحمانی عصیا او تے رب رحمان دا دشمن ہے یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا آدھے نے اے پیارے ابو جی منو ڈر لگ دائے کدرے تسی شیطان دے آنکھیں لگے ہو شیطان دی پیروی کر دے ہو ابو جی کدرے رب دا حکم نہ آ جائے کدرے فوت نہ ہو جایا جے رب دے دشمن بن کے نہ مریا جے رب دے دشمن بن کے دنیا تو نہ جایا جے ہون باپ کافر ہے باپ مشرک ہے تے مشرک دی عقل الٹا ہویا کر دی ہے ہون بول کے آکھن کی لگا آندہ اے ابراہیم کالا اراغبن انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنکا وحجرنی ملیا اے ابراہیم اگر جے توں ایک رب توں باز نہ آئیں تے میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا ایک دی بات کرنا ہے ایک دی جویں مشرکین مکہ کہیں دے سن ہاں دے سن اے محمد سارے درود پڑھئے مل کے تسی بڑے پیارے ہو صادق و امین ہو سچے ہو محبوب جی تھوڑیاں ساریاں گلاں ٹھیک نے پر آنا آکھیا کرو او کلائے اولاداں دین والا بولو رزق دین والا عزت دین والا عزت دے کے ذلیل کرن والا بادشاہ نو تختاں تو اتار کے اک تک چگوان والا او کلا اللہ ہن باپ کہن لگا ابراہیم باز آ جا آپ نے فرمایا ابو جی قال سلام علیک سأستغفر لك ربی انہو کان بی حفیا اچھا ابو جی پھر السلام علیکم قطع تعلقیدہ اچھا پھر ابو جی پھر میں ہجرت کرنا ہوں تو آڑے نال رہندہ نہیں تے ابو جی میں اپنے رب دے کولوں تو آڑے واسطے ضرور بخشش دی دعا کرانگا میرا رب میرے نال بڑا مہربان ہے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر واسطے 2 دفعہ دعا کی تھی تے اللہ نے 2 دفعہ قرآن بنا چھڑیا سورت دا نام سورہ ابراہیم اور لوگوں میں قرآن دا دیوانہ پر میں کی کرا تو اٹھے سارے میگ موگ مینو دے آج کھا گئے ہیں مینو مزہ نہیں آیا قرآن سنان دا جنہ میں قرآن لے کے آیا سا میں انہا قرآن سنانا سی لیکن مزہ نہیں آیا اللہ اکبر سنو 13واں پارہ سورت دا نام سورہ ابراہیم اللہ نے بیان فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے کنج دعا کی تھی بھائی عبدالرزاق کنج دعا کی تھی ربنا اغفر لی والی والدیہ وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابِ دعا نمبر 2 19 پارہ
سورت دا نام سورت الشعراء آندے نے واغفر لی ابی واغفر لی ابی انہو کان من الضالین اللہ میرے باپ نو معاف فرما اللہ میرا باپ گمراہاں دے وچوں ہے حضرت ابراہیم علیہ السلام سن لو برادریاں دے نام لینے والو سن لو پوڑیاں تے پا کے لمیاں لمیاں دعاواں کرن والو رب دی قسم ہے مینوں رب دی توحید دی قسم ہے ساری دنیا رس جائے کائنات ناراض ہوندی ہے ساری کائنات ناراض ہو جائے لیکن پروردگار ناراض نہ ہوئے حضرت ابراہیم علیہ السلام باپ مشرک واسطے باپ کافر واسطے دعا کر دے رہے رب نے فرمایا کی ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین رب نے فرمایا ہے کسے نبی لئی بھی جائز نہیں کسے ایمان والے واسطے بھی جائز نہیں اگر مشرک رشتہ دار مر جائے تے او دے واسطے بخشش دی دعا کرنا تھوڑو برادریاں دے بوت